تو جو ہے نا جی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ امیر المومنین بنے دجے خلیفہ جڑے ویلے بنے لوگ آکھیا بڑا ڈاڈا حکمران آیا ہے عمر تے بڑا سخت ہے کتے او نہ ہوئے عمر دی سختی عمر نو لے ڈوبے معاذ اللہ حضرت عمر فاروق دا گل پہنچی فرمایا لوگو او میں بڑا سخت ہاں پر میں کنا واسطے سخت ہاں جڑے نبی دے دشمن نے فرمایا انہاں واسطے سخت ہاں جڑے نبی دے دشمن نے فرمایا میں انہاں واسطے مکھن نالوں بھی بہتا نرم ہاں جڑے نبی دے غلام نے اور میں جڑے دین دے دشمن نے عمر انہاں واسطے بڑا سخت ہے تے جڑے نبی دے دیوانے نے عمر انہاں واسطے مکھن نال بھی بہتا نرم ہے کون فرما رہے ہیں وقت امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا او لوگو